میرے بچڑے دا مکھڑا تے تکو جنوں ویکھ ویکھ نی تھک دیاں اکھاں میں او دا نام محمد ہی کیوں نہ رکھاں صلی اللہ علیہ وسلم۔ اور کی میں بولیاں نے میری جناب دیاں جی میں پتیاں نے سرخ گلاب دیاں سونے بولیاں سونے بولیاں سونے بولیاں کھولیاں جس ویلے سونے بولیاں کھولیاں جس ویلے ہر پاس ای چانن لا چھڑیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا اور علم نشرح لکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی لنگ گیا گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ اُدے چھا گیا پلی ہوئی قوم نو او سدھے رائے لا گیا جگاں دا اے پیر سارے جگ اُدے چھا گیا اور بچیاں روندیاں تے کرلاندیاں نو قدس مسجد والیا بچیاں روندیاں تے کرلاندیاں نو کفران دے وچ پورے جاندا سی اونا بے بس تے مجبوراں لئی رحمت دا بن کے مہکار آیا کل نبیان دا سلطان آیا اور لوگی پوج دے پیشن حجرانو کئی حجرانو کئی شجرانو اونا در در دے پجاریانو اونا در در دے پجاریانو ایک در تے سوہنا جھکان آیا کل نبیان دا سلطان آیا صدق اللہ العظیم۔ واجب الاحترام سامعین و سامعات، اللہ سبحانہ وتعالی دی مختصر اور جامع حمد و ثنا تو بعد درود و سلام آقائے دو جہان پیغمبر آخر الزمان سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین آمینہ دلال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد سارے ذرا پیار اور محبت دینال کہہ دیو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ہون۔ حضرات میں انتہائی مؤدبانہ انداز دے اندر خطیب اسلام مجاہد اسلام شیر ربانی حضرت مولانا حافظ محمد سلیمان یزدانی صاحب خطیب جامع مسجد قدس اس مسجد دے خطیب انہاں دا انتہائی مشکوراں کہ جنہاں نے اج تواڈیاں نیک چہریاں دی زیارت کرن دا اللہ رب العالمین نے موقع عطا فرمایا۔ میری دلی دعا ہے کہ رب العالمین
میرے پیارے بھائی حضرت مولانا حافظ سلیمان یزدانی صاحب دی عمر دے اندر دن دگنی رات چرگنی ترقی نصیب فرمائے۔ ماشاءاللہ بڑا پیار کردے نے علماء دے نال، تواڈے نال بھی ماشاءاللہ بڑا پیار ہے، مسجد دے نال بڑا پیار، قاری صاحب دے نال بڑا پیار، اور محب علماء اور شفقت کرنے والے علماء دے ہوتے اللہ رب العالمین انہوں صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ حضرات آج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر میں انشاءاللہ العزیز آپ علیہ السلام دی شان عظمت مقام دے حوالے دے نال چند ایک باتاں کرنا چاہنا۔ میری دعا ہے کہ رب العالمین مینوں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ اس تو بعد سانو ساریاں نو اللہ رب العالمین سن سنا کے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات اللہ رب العالمین نے اس دنیا دے اوتے دنیا دی لوگاں دی ہدایت واسطے کم و پیش 1,24,000 انبیاء کرام نو مبعوث فرمایا۔ حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے بھی انبیاء کرام آئے نے، ہر نبی دی شان اعلیٰ، مقام اعلیٰ، عظمت اعلیٰ، لیکن اللہ رب العالمین نے کوئی فضیلت دے، درجات اور بلندی دے، کچھ مرتبے دے اللہ رب العالمین نے سٹیپ بھی بیان کیتے رہے۔ قرآن پاک دے اندر اللہ رب العالمین نے تیسرے سپارے دی ابتدائی آیات دے اندر اس بات دا اعلان فرمایا تِلْكَ الرُّسُلُ فَضَّلْنَا بَعْضَهُمْ عَلَى بَعْضٍ مِّنْهُمْ مَنْ كَلَّمَ اللَّهُ وَرَفَعَ بَعْضَهُمْ دَرَجَاتٍ۔ اللہ رب العالمین نے انبیاء کرام دے اندروں رسولہ دے اندروں بھی چند ایک مرتبے اور بلندیاں عطا فرمائیاں نے۔ اور آئیے جس طرح کہ حضرت موسیٰ علیہ السلام نو اعزاز حاصل ہے کہ اللہ رب العالمین دے نال ہم کلام ہویا کر دے سن، اللہ رب العالمین دے نال بات چیت کریا کر دے سن، اور انہاں نو کلیم اللہ کیا جاندہ ہے۔ اسی طرح حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ رب العالمین نے ایک ایسا معجزہ عطا فرمایا ہے کہ اے اپنے ہاتھ نو اگر کسی کوڑ والی بیماری دے اوتے پھیر دینے، بیمار جسم دے اوتے اپنا ہاتھ لگان دینے، اللہ رب العالمین دی قدرت دے نال اللہ رب العالمین انہاں دا جسم جڑا ہے صحیح اور سلامت کر دیندہ بیمار آدمی دا۔ اور آئیے جڑی شان جڑا مقام اللہ رب العالمین نے آمینہ دلال جناب محمد، سارے ذرا بیدار ہو کے ہوشیار ہو کے جس وقت آمینہ دلال علیہ السلام دا نام آئے تے کی کہنا ہے صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین نے آمینہ دلال علیہ السلام نو سارے انبیاء نالو اعلیٰ اور افضل شان دے نال ہم کنار فرمایا ہے، اور اللہ رب العالمین نے انبیاء کرام دے کولوں وعدہ لے ہے، اور اس وعدے دا تذکرہ رب العالمین نے اپنے قرآن دے اندر بیان فرما دیتا ہے۔ آئیے ذرا رب العالمین دا قرآن سماعت فرما دے جانا۔ اللہ رب العالمین دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دے نا، اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ
لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ اللہ رب العالمین نے انبیاء کرام دے کولوں وعدہ لے آئے، اس وعدے دے اندر اللہ رب العالمین نے حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک تمام انبیاء کرام نے جمع فرما لے آئے۔ اللہ فرماندے نے اے میرے انبیاء کرام دی جماعت، اے میرے آدم علیہ السلام جی، اے میرے نوح علیہ السلام جی، اے ابراہیم تے اسماعیل علیہ السلام جی، اے ہود تے لوط علیہ السلام جی، اے موسیٰ تے عیسیٰ علیہ السلام جی، جی اللہ رب العالمین جی کی حکم فرمانا چاندے فرمایا تواڈیاں نبوتاں چل دیاں ہون، لوگ تواڈے ہاتھ دے اتے آ کے بیعت کر رہے نے، لوگ تواڈا کلمہ پڑھ دے جا رہے نے۔ اس دوران اگر میرے آخری نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آن تے اے میرے انبیاء کرام دی جماعت تسی کی کرنا ہے، اپنیاں نبوتاں نو بند کر دینا ہے، اپنیاں شریعتاں نو بند کر دینا ہے، اپنا سارا دار و مدار بند کر کے اس نبی دا کلمہ پڑھ لینا ہے، اس نبی دے مگر لگ جانا ہے۔ کیا اے وعدہ تو انو منظور ہے کہ نہیں؟ تے انبیاء کرام نے جواب دے دیتا ہے۔ اللہ رب العالمین اعلان فرماندے نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اللہ رب العالمین نے انبیاء کرام دے کولوں پختہ وعدہ لے آئے، لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ، میں رب العالمین تو انو کتاب دا علم دے دیاں، تواڈیاں نبوتاں چل دیاں ہون۔ فرمایا ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنه، کیا تواڈیاں نبوتاں دے درمیان میرے آخری نبی آ جان، تسی انہاں دا کلمہ پڑھو گے کہ نہیں، انہاں دی مدد کرنی ہے کہ نہیں؟ سارے انبیاء کرام آخدنے فرمایا قال اقررتم واخذتم على ذلكم اصري قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ فرمایا اسی اللہ رب العالمین جی اپنیاں نبوتاں نو بند کر دیاں گے، اسی اپنیاں شریعتاں نو بند کر دیاں گے، اسی اس نبی دا کلمہ پڑھ لواں گے۔ او قدس مسجد دے عباسیہ اردا گرد تو آن والے قرآن سنت دے پروانے، جس وقت انبیاء کرام نے وعدہ کر لے آئے میرے پیغمبر دی ذات آ جائے، میرے پیغمبر دی بات آ جائے، پھر اسی اپنیاں نبوتاں نو بند کر دیاں گے۔ او جنا روڑ دے عباسیہ گجراں والے دے عباسیہ میرے پیغمبر دی بات آن تو بعد، میرے پیغمبر دی ذات دے آن تو بعد انبیاء نو ہمت جرت نہیں، انبیاء نو اجازتہ نہیں کہ تسی میرے پیغمبر دی بات دے اتے چوکے چنا کے کرنا ہے۔ اور پھر میں اپنا عقیدہ بھی بیان کرنا چاہنا وا، جڑے لوگ
لوگ آکھدے نے اے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی شان نو بیان نہیں کر دے، پیغمبر دی عظمت نو بیان نہیں کر دے، اور اسی تے اپنے نبی دی شان جڑی ہے تمام انبیاء نالو بھی اعلیٰ سمجھنے اسی تے انبیاء کرام نالو بھی اعلیٰ، ساری کائنات نالو اعلیٰ منے آئے تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو منے آئے نا۔ پھر جیڑا وعدہ اللہ رب العالمین نے انبیاء کرام دے نال کیتا ہے، اللہ رب العالمین او وعدہ پورا بھی کروانا چاہندے نے، اپنے انبیاء کرام دے سامنے او ماحول بھی بنا لے آئے۔ تسی آکھو گے دلیل کیے، او قدس مسجد دے عباسیہ اللہ رب العالمین نے سارے انبیاء نو جمع کر لے آئے، مسجد اقصی دی اندر سارے انبیاء کرام جمع ہو چکے نے، تے ادھروں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اعلان نبوت کر دیتا ہے۔ آمینہ دلال علیہ الصلوۃ والسلام پریشانی دے عالم دے اندر نے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جڑے نے اس طرح اپنی جوانی دے اندر موجود نے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو قدم قدم تے پریشان کیتا جا رہا ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کتے مشفق چاچا اس دنیا دے اتوں چلا جاندا ہے، کتے غم گسار بیوی میرے پیغمبر دے دکھاں دے اندر ساتھ دینے والی بیوی کون؟ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جڑیاں نے وہ بھی اس دنیا دے اتوں چلیاں گئیاں نے، میرے پیغمبر دا دادا بھی اس دنیا دے اتوں چلا گیا ہے، میرے پیغمبر دا چاچا بھی اس دنیا دے اتوں چلا گیا ہے، میرے پیغمبر یتیمی دی زندگی بسر کر رہے ہیں۔ آمینہ دلال علیہ الصلوۃ والسلام پریشان پریشان نے، او قدس مسجد دے عباسیہ آج میرے تیرے بچے بیمار ہو جان، آج میرے تیرے بچے دے ہوتے پریشانی دا عالم آ جائے، میری حیثیت کی ہے میں اپنے بچیاں نو لے کے جاواں گا، کتے لاہور دیاں سیراں کرواواں گا، میں اپنے بچیاں نو لے کے جاواں گا، کتے اسلام آباد دیاں سیراں کرواواں گا، تاکہ انہاں دی جڑی غمی والے حالات نے وہ خوشی دے اندر تبدیل ہو جان۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح پریشانی دے عالم دے اندر نے، میرے آقا دے نال پیار کرنے والے محبتاں کرنے والے پیارے جڑے نے اس دنیا دے اتوں چلے گئے نے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام پریشانی دے عالم دے اندر نے، اللہ رب العالمین نے ویکھیا آمینہ دلال علیہ الصلوۃ والسلام آمینہ دے در یتیم پریشانی دے عالم دے اندر نے، اللہ رب العالمین نے پروگرام بنایا میں اپنے پیغمبر نو سیر کروانا چاہنا وا، او گجراں والے دے عباسیہ آج کوئی سیر کرن واسطے مری دے اندر جاندا ہے، آج کوئی سیر کرن واسطے دوسرے ملک دے اندر جاندا ہے، لیکن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پریشانی نو ختم کرن واسطے اللہ رب العالمین نے پروگرام بنایا میں اپنے آخری نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نو سیر کروانا چاہنا وا، تے سیر بھی پھر کوئی عام سیر نہیں، اللہ رب العالمین نے ستاں آسماناں دی سیر کروائی ہے۔ آمینہ دلال علیہ الصلوۃ والسلام نو اللہ رب العالمین نے ستاں آسماناں دی سیر کروائی ہے، تے اللہ رب العالمین دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، کائنات دے اندر زندگی بسر کرنے والے لوگوں اپنی سیر دا تذکرہ کر کے سنا دیو نا۔ اللہ فرماندے نے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام
إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو سیر کرائیے۔ حضرت جبرائیل علیہ السلام نو اللہ رب العالمین نے بلا لے آئے۔ اے میرے جبریل جی رب جلیل کی حکم ہے، فرمایا جاؤ زمین دی طرف اتر جاؤ نا تے آمینہ دلال علیہ السلام نو نہ لے کے آ جاؤ نا تے کسے صاحب دل نے اپنی محبت دا اظہار کیتا، فرماندے نے عرض کیت جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے۔ عرض کیت جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے۔ سواری لدرتے ہے براق آیا تے واگا پھڑن لئی غلام آ گیا ہے۔ جا اقصاچ پہنچے جا اقصاچ پہنچے آقا ہمارے کھڑے سن نبی انتظاراچ سارے۔ جبریل نبیانو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گئے ہیں۔ او جڑا وعدہ اللہ رب العالمین نے اپنے انبیاء کرام دے کولو لے آسین، اللہ فرماندے نے وَإِذَ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ رب العالمین نے حضرت آقا علیہ السلام نو آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو شانہ دے نال ہم کنار فرمایا ہے۔ جا اقصاچ پہنچے آقا ہمارے کھڑے سن نبی انتظاراچ سارے۔ جبریل نبیانو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گئے ہیں۔ اور آئیے میں پیغام دینا چاہنا ہوں، اللہ رب العالمین نے جڑا وعدہ انبیاء کرام دے کولوں لے آسین، معراج والی رات اللہ رب العالمین نے وہ وعدہ پورا کروا لے آئے۔ حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے انبیاء کرام موجود نے۔ حضرت انبیاء کرام موجود نے۔ انبیاء دے زندگی اندر آ رہا ہوئے گا۔ آج حضرت آدم علیہ السلام جماعت کرانگے، آج حضرت نوح علیہ السلام جماعت کرانگے، آج نبیان دے امامت جڑی ہے حضرت ابراہیم علیہ السلام کروانگے، حضرت موسیٰ علیہ السلام اپنے رب دے نال گلاں کرنے والے۔ آج او
جماعت کروانگے حضرت عیسیٰ علیہ السلام جنہوں اللہ رب العالمین نے بغیر باپ تو پیدا کیتا ہے اج او جماعت کرانگے سارے انبیاء دے ذہناں دے اندر بات آ رہی ہے تے اللہ رب العالمین دے حکم دا انتظار ہے اللہ رب العالمین نے حکم فرمایا اے میرے جبریل جی رب جلیل کی حکم ہے فرمایا امام الانبیاء اج بننگے اج سارے نبیاں دی امامت کروانگے اج سارے نبیاں نالو زیادہ شان ملے گی اج سارے انبیاء نالو زیادہ مقام ملے گا تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو ملے گا تے آمینہ دلال علیہ السلام نو حضرت جبرائیل علیہ السلام بازو تو پکڑ کے مصلی امامت دے اتے کھڑیاں کر دینا گے تے اللہ رب العالمین نے آج میرے پیغمبر نو امام الانبیاء بنا دیتا ہے اللہ رب العالمین نے سارے انبیاء دے کولوں جڑا وعدہ لے آسی او جڑا وعدہ جڑا اللہ رب العالمین نے قرآن دے اندر بیان کر دیتا ہے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ نہ سارے انبیاء کرام نے ایمان لے آندہ ہے میرے پیغمبر دے پیچھے نماز ادا کیتی ہے آج اللہ رب العالمین نے امام الانبیاء بنایا ہے تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بنا دیتا ہے نا اور پھر میں کیوں نہ اپنی محبت دا اظہار کردہ جاوا فرماندے نے اے پیر میرا نبیاں دا امام بن گیا کہہ دے سبحان اللہ اے پیر میرا نبیاں دا امام بن گیا قاری عبدالرحمن مکی صاحب اے پیر میرا نبیاں دا امام بن گیا اس دی زبان چو میرے لئی قرآن بن گیا اے پیر میرا نبیاں دا امام بن گیا اس دی زبان چو میرے لئی قرآن بن گیا سوہنا جدو سی آیا سوہنا جدو سی آیا شجران سر جھکایا پتھران کلمہ گایا کتے تھمنو روایا بوٹ شرک والے وڈ کے بوٹ شرک والے وڈ کے توحید جنڈ گڈ کے وچ سی بغت اللہ چھڑ کے آقا جو کیتا میرے لئی ایمان بن گیا اے پیر میرا نبیاں دا امام بن گیا اس دی زبان چو میرے لئی قرآن بن گیا جدو اوڑ دے سی کمبل جدو اوڑ دے سی کمبل رب آنکھے یا مزمل آقا جے رکھ دے چادر اللہ کہے مدثر سہن کملی والا آیا سہن کملی والا آیا رب شرک نو مٹایا رحمت نے پھیرا پایا دنیا دے ستے نصیبن جگایا پھر ویکھو دیوانہ اس نبی دا جہان بن گیا اے پیر میرا نبیاں دا امام بن گیا اس دی زبان چو میرے لئی قرآن بن گیا اور موسیٰ دی واری آئی جگہ تور والی آئی
तौरात रब फेर आताई आका दीवारी आई मदनी दीवारी आई सोहने दीवारी आई मक्की दीवारी आई पहले अक्सा रब बुलाया पहले अक्सा रब बुलाया ए नबियां दियां गितारा ए कर दे इंतजारा इमामत खुदा अताई ओथे नमाज पढ़ाई फिर कोल रब बुलाया तोहफा नमाज अताया मंजर सारा दिखाया फिर वेखो सोहना अल्लाह दा मेहमान बन गया ए पीर मेरा नबियां दा इमाम बन गया उस दी ज़ुबान चो मेरे लिए कुरान बन गया ए पीर मेरा नबियां दा इमाम बन गया आमीना दे लाल अलैहिस्सलातो वस्सलाम ने अंबिया किराम जमात कराइए और कुदस मस्जिद दे आबासिया अज अल्लाह रब्बुल आलमीन ने शान अता फरमाया है ते आमीना दे लाल अलैहिस्सलातो वस्सलाम नु अता फरमाया है और सारे अंबिया किराम ने मेरे पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम दा मेरे पैगंबर दे पीछे नमाज अदा की दी है और जेड़ा वादा अल्लाह रब्बुल आलमीन दे नाल कीता है अल्लाह रब्बुल आलमीन दे नाल वादा कीता है अंबिया ने ओ वादे नो पूरा कीता है और आइए मैं आगे आगे अपनी बात नु ले जाना चाहना वा आमीना दे लाल अलैहिस्सलातो वस्सलाम सैर करके वापस आ जांदे ने मक्के दे अंदर अपनी जिंदगी बसर कर रहे ने ते फिर चलदे हैं अल्लाह रब्बुल आलमीन दा करना ऐसा होया अल्लाह रब्बुल आलमीन ने मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम नु एक और शान दे नाल हम किनार फरमा दिता है मक्के दे लोग मेरे पैगंबर नु परेशान कर देने अल्लाह रब्बुल आलमीन ने आर्डर जारी कर दिता है ऐ मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम जी हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हो नो अपने नाल ले लवो ना ते मक्के नो खैरबाद कह के मदीना मुनव्वरा दे अंदर चले जाओ ना मक्के दे अंदरों हिजरत करके मदीना मुनव्वरा दे अंदर चले जाओ मदीने दे लोग बड़ा प्यार करने वाले मदीने दे लोग बड़ियां मोहब्बतां करने वाले मदीने दे अंसार दे लोग जेड़े ने बड़े प्यार करने वाले बड़ियां मोहब्बतां करने वाले आमीना दे लाल अलैहिस्सलातो वस्सलाम हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हो नाल ले आए मैं शॉर्टकट बयान करना चाहना वा क्योंकि जेड़ा ये टाइम दी बहुत ज़्यादा किल्लत है आमीना दे लाल अलैहिस्सलातो वस्सलाम नो हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हो ने नाल ले आए चलदे मदीना मुनव्वरा दी तरफ जा रहे ने मदीने दे लोगों को खुशियां आ रही ने अज साडे घर दे अंदर अज साडे शहर दे अंदर अज मदीना मुनव्वरा दे अंदर आमीना दे लाल अलैहिस्सलातो वस्सलाम दे कदम लगणगे और कुदस मस्जिद दे आबासिया अज तेरे घर दे अंदर कोई MPA आ जाए अज तेरे घर दे अंदर कोई MNA आ जाए अज तेरे घर दे अंदर कोई इलाके दा चेयरमैन आ जाए और साड़ियाँ आडियाँ जमीन ते नहीं लगदियाँ मेरे घर दे अंदर फलां चेयरमैन आ गया है फलां MPA मेरे घर दे अंदर मैनू मिलन वास्ते आ गया है फलां MNA मेरे घर दे अंदर चल के आया है वो ये ते दुनिया दियां सियासतां ने ना ते मेरे पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम जिस वक्त मदीना मुनव्वरा दी तरफ जा रहे ने ते मदीने दे लोगां दे ज़ौक़ शौक़ वधदे जा रहे ने जिस वक्त मदीने दे लोगों को पता चले आए कि आमीना दे लाल अलैहिस्सलातो वस्सलाम मदीना मुनव्वरा दी तरफ आ रहे ने मदीने दे लोग मेरे पैगंबर दा इस्तकबाल करन वास्ते मदीने तो बाहर आंदे ने ते मदीने तो बाहर आके
میرے پیغمبر دا استقبال کر دینے انتظار کر دینے ایک دن کیتا دو دن کیتا میرے پیغمبر ہجے تک مدینہ منورہ دے اندر پہنچے نہیں ہجے تک راستے دے اندر نے تے مدینے دے چھوٹیاں چھوٹیاں بچیاں انصار دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں میرے پیغمبر علیہ السلام دا استقبال کر دیاں نے تے چھوٹیاں چھوٹیاں بچیاں جس وقت آمینہ دلال علیہ السلام مدینہ منورہ دی اندر پہنچے نے تے چھوٹیاں چھوٹیاں بچیاں کی آخ دیاں نے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں او میرا عقیدہ ہے اسی پیغمبر دی ذات دے نال بھی پیار کرنے پیغمبر دی بات دے نال بھی پیار کرنے کیونکہ مہاجرین نے پیار کیتا ہے انصار نے پیار کیتا ہے مدینے دے انصاریاں نے پیار کیتا ہے تے میرے پیغمبر علیہ السلام دے استقبال دے اندر آخ دیاں نے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں اج چن خوشی دا چڑیا جے نبی قدم مدینے تریا جے واوا رونقاں شہر بازار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں آمینہ دلال علیہ السلام مدینہ منورہ دے اندر پہنچ چکے نے میرے پیغمبر علیہ السلام تشریف فرمانے او قدس مسجد دے عباسیہ آج میں پیغام دینا چاہنا وا میرے پیغمبر علیہ السلام مدینہ منورہ دے اندر پہنچے نے لوگ آ کے میرے پیغمبر نو تحفے دے رہے نے کوئی چادر دا تحفہ دے رہے آئے کوئی کسی قسم دا تحفہ دے رہے آئے کوئی خوشبو دا تحفہ دے رہے آئے میرے پیغمبر پہلی مرتبہ مدینہ منورہ دے اندر آئے نے مدینے دے لوگ جڑے نے میرے پیغمبر دے نال محبت دا اظہار کر دینے پہ تے مدینے دے اندر ایک حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بھی موجود نے انہاں دی اماں جان بیان کر دیاں نے میرا بھی بڑا دل کردہ ہے میں بھی پیغمبر علیہ السلام نو کوئی تحفہ پیش کر دیاں میرے پیغمبر علیہ السلام مدینہ منورہ دے اندر تشریف فرمانے جتنی جتنی حیثیتیں لوگاں نے آ کے تحفے دے دیتے ہیں حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دی والدہ اپنے بچے نو نال لے آئے چھوٹی جنی عمر 9 یا 10 سال دی عمر میرے پیغمبر علیہ السلام دی خدمت دی اندر آندیاں نے آ کے آخ دیاں نے اے اللہ دے نبی علیہ السلام جی انصار مدینہ نے بڑیاں سخاوتاں کیتیاں نے بڑا پیار تے محبت دا اظہار کیتا ہے میرے کول پیسے تے ہے کوئی نہیں میرے کول دنیا دیاں دولتاں تے ہے کوئی نہیں میں پیغام دینا چاہنا وا میریاں ماواں بہناں بھی آیاں نے انصار دیاں عورتاں دے اندر جڑا دیکھیے میرے پیغمبر علیہ السلام دا میرے پیغمبر نو آ کے تحفہ پیش کر رہی ہے اے ایک عورت اپنے کول مال کوئی نہیں دنیا دیاں دولتاں کوئی نہیں اپنا لخت جگر نہ لے آئے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ نو نہ لے آئے تے آ کے پیغمبر دی خدمت دی اندر پیش کر دیندیاں نے اے اللہ دے نبی علیہ السلام جی انصار دے لوگاں نے بڑا بڑا مال دے دیتا ہے لیکن میرے کو دنیا دا مال کوئی نہیں میرا بیٹا ہی قبول فرما لو نام او یارا میرا اس بات دا میں پیغام دینا چاہنا وا او کیسا منظر ہوئے گا جس وقت دنیا دیاں دولتاں میرے پیغمبر دے قدمہ دے اندر ڈیر کر دیتیاں انصار دے لوگاں نے تے حضرت انس بن مالک
मालिक रजी अल्लाह ताला अन्हो दी अम्मा जान ने अपने लखते जिगर नु पेश कर दिता है। अल्लाह दे नबी अलैहिस्सलातो वस्सलाम जी इन्हां नु कबूल फरमा लवो ना। अल्लाह दे नबी अलैहिस्सलातो वस्सलाम नु बतौरे तोहफा हज़रत अनस बिन मालिक रज़ी अल्लाह ताला अन्हु नु पेश कर दिता। और फिर हज़रत अनस बिन मालिक रज़ी अल्लाह ताला अन्हु बयान कर देने मैं आप अलैहिस्सलातो वस्सलाम दी कमो पेश 10 साल खिदमत की थी है। मेरे पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम ने भी फिर मेरे नाल मुहब्बत दा हक अदा कर दिता। आमीना दे लाल अलैहिस्सलातो वस्सलाम ने भी मुहब्बत दा हक अदा कर दिता। और अल्लाह दे नबी अलैहिस्सलातो वस्सलाम हज़रत अनस बिन मालिक रज़ी अल्लाह ताला अन्हो दे नाल बड़ा प्यार करने वाले, बड़ियाँ मोहब्बत करने वाले। और आइए मैं आखिरी बात सुनाना चाहना वाह और अपना पैगाम देना चाहना वाह। आमीना दे लाल अलैहिस्सलातो वस्सलाम नो अल्लाह रब्बुल आलमीन ने बड़ियाँ शानां दे नाल हमकिनार फरमाया, बड़ियाँ अज़मतां दे नाल हमकिनार फरमाया। और कुदस मस्जिद दे आबासिया एक ओ वक़्त भी आने वाला है, हर इंसान दे उत्ते आने वाला है, इस दुनिया दे उत्तों चले जाना है, क़यामत दा दिन लग जाना है, मैदान महशर लग जाएगा। मैं अपने मौजूदी ते बात करना चाहना वा। अल्लाह रब्बुल आलमीन ने मेरे महबूब पैगंबर नु दुनिया दे अंदर सारे अंबिया नालों आला बनाया, सारी इंसानियत नालों आला बनाया। जिस वक़्त कल क़यामत दा दिन होएगा, रब दी अदालत लगी होएगी, अल्लाह रब्बुल आलमीन अपने अरश दे उत्ते मुस्तवी होनगे। और अल्लाह रब्बुल आलमीन दा कुरान ऐलान फरमा रहे हैं। अल्लाह फरमांदे ने या अय्युहन नासु तक़ू रब्बकुम इन्ना ज़लज़लतस साअति शैउन अज़ीम यौम तरौनहा तज़हलु कुल्लु मुरज़िअतिन अम्मा अर्ज़अत व तज़अु कुल्लु ज़ाति हमलिन हमलहा व तरन नास सुखारा व मा हुम बिसुखारा वलाकिन अज़ाबल्लाहि शदीद। फरमाया ओ वक़्त याद करो ना जिस वक़्त हामिला औरतां अपने हमला नू गिरा देन गियां, जिस दिन सूरज जड़ा है बिल्कुल करीब आ जाएगा, ज़मीन तपदी होएगी, हर आदमी इस तरह होएगा जिस तरह इन नशा कीता है। फरमाया व तरन नास सुकारा व मा हुम बिसुकारा वलाकिन अज़ाबल्लाहि शदीद। इस तरह होएगा जिस तरह इन्होंने नशा कीता है लेकिन नशा नहीं कीता। अल्लाह रब्बुल आलमीन दा अज़ाब इतना सख्त है किसी आदमी नू जुर्रत नहीं होएगी अपनी नज़रां ऊपर उठा लवे। और ऐसे परेशानी दे आलम दे अंदर हर बंदा रब्बे नफ्सी दा आवाज़ा पुकारेगा। बाप आखेगा मेरे बेटे दी मैनू परवाह कोई नहीं। ओ बाप जेड़ा बाप दुनिया दे अंदर बेटा बीमार हो जाए, सर्दी दी परवाह नहीं, गर्मी दी परवाह नहीं, इस बाप नू रात दी परवाह नहीं, दिन दी परवाह नहीं, कारोबार दी परवाह नहीं। मेरा बेटा ठीक हो जाए, मेरी बेटी ठीक हो जाए। ओ माँ जेड़ी माँ सर्दियां दी रातां दे अंदर अपने बेटे नू गिले बिस्तर दे उत्ते लिटाना पसंद नहीं करदी, इस परेशानी दे आलम दे अंदर मैदान महशर वाले दिन माँ भी छड़ दवेगी, बाप भी छड़ दवेगा, भैन भाई भी छड़ देंगे, सारे अजीज़ो अकारब छड़ देंगे। हर बंदा कहेगा रब्बे नफ्सी या अल्लाह मेरी जान बचा ले, मेरी जान बचा ले। अंबिया किराम भी कहनगे रब्बे नफ्सी। इस परेशानी दे आलम दे अंदर हिसाबो किताब शुरू नहीं हो रहा। लोग सारी इंसानियत मैदान महशर दे अंदर जमा होएगी। लोग कहनगे अल्लाह रब्बुल आलमीन दे नाल अज केड़ा बंदा ये बातचीत करे। सारी इंसानियत जमा हो के
حضرت آدم علیہ السلام دے کول جائے گی. اے آدم علیہ السلام جی ساری انسانیت دے تسی باپ ہو. اللہ رب العالمین نے اپنے ہاتھ دے نال تہاڈا جسم بنایا. آؤ اج اللہ رب العالمین دے نال بات کرو کہ اللہ رب العالمین حساب و کتاب دا سلسلہ ہی شروع فرما لین. آخر کار حضرت آدم علیہ السلام دے کول لوگ جان گے ساری انسانیت جمع ہو کے حضرت آدم علیہ السلام دے کول جان گے جا کے کہن گے اے ابا جان اج اللہ رب العالمین دے اگے گزارش کر دیو نا. اللہ رب العالمین حساب و کتاب ہی شروع فرما لین. حضرت آدم علیہ السلام فرمان گے میں دنیا دے جنت دے اندر ایک ایسی غلطی اللہ رب العالمین دی نافرمانی کر چکے ہیں وا کہ جدا اج مینوں ڈر لگدا ہے کہ اللہ رب العالمین میرے کو سوال نہ کر لین. اللہ رب العالمین نے مینوں جنت دے اندر بھیج دیتا. جنت دے اندر میں سیرا کر رہا اور جنت دیاں نعمتاں کھا رہا وا. اللہ رب العالمین نے فرمایا اے ساری جنت تواڈے واسطے لیکن ولا تقربا ہذہ الشجرہ فتکونا من الظالمین. فرمایا اے ساری جنت دے اندر جتنے درخت نے تواڈے واسطے صرف اور صرف میرا حکم ہے کہ اس درخت دے قریب نہیں جانا. اگر چلے گئے تے ظالمین دی لسٹ دے اندر آ جاؤ گے. حضرت آدم علیہ السلام فرماندے نے او میں تے اللہ رب العالمین دی نافرمانی کر کے آیا وا. اج میرے اندر اتنی ہمت تے طاقت نہیں کہ میں اللہ رب العالمین دے نال جا کے بات چیت کراں. لوگ چل دے حضرت نوح علیہ السلام دے کول جان گے. حضرت نوح علیہ السلام بھی انکار کر دین گے. حضرت موسیٰ علیہ السلام وہ بھی انکار کر دین گے. وہ بھی اپنے عذر پیش کر دین گے. حضرت نوح علیہ السلام کہن گے اللہ رب العالمین دے کولوں میں اپنے مشرک بیٹے دے واسطے دعاواں کردا رہیا. اللہ رب العالمین نے مینوں جڑائے جھڑکا مار دتیاں نے. حضرت ابراہیم علیہ السلام بھی انکار کر دین گے. حضرت موسیٰ علیہ السلام فرمان گے میں دنیا دے اندر ایک ایسا میرے کولوں کم ہو گیا ہے. میں ایک بندے نو مکا ماریا. وہ مکے مارن دی وجہ دے نال او دی جان ہی اس دنیا دے تو چلی گئی. اج کتے اللہ رب العالمین میرے کولوں سوال نہ کر لین اے موسیٰ علیہ السلام جی اس بندے دا کی قصور سی جنہاں نو تسی قتل کر دیتا. حضرت موسیٰ علیہ السلام بھی انکار کر دین گے. لوگ چل دے آمینہ دلال جناب محمد سارے ذرا پیار محبت دینال کہو صلی اللہ علیہ وسلم دے کو لوگ جان گے. ہر بندہ کہہ رہے ہیں رب نفسی. میرے پیغمبر کہن گے رب امتی. اج میدان محشر دے اندر بھی اللہ رب العالمین دے نال بات کرن گے تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم کرن گے. اللہ دے نبی علیہ السلام فرمان گے رب امتی. اللہ رب العالمین فرمان گے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی اپنی امت دیاں سفارشاں کرنا چاہندے ہو. آمینہ دلال علیہ السلام میدان محشر دے اندر اللہ رب العالمین دے عرش دے نیچے اپنی جبین نیاز نو جھکا دین گے. اللہ رب العالمین دیاں حمدہ ثناواں بیان کرن گے. اللہ فرمان گے ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم. اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی اپنا سر اٹھائیے سل سوال کیجئے تو عطا کیتا جائے گا. جڑا سوال کرو گے اسی تانوں عطا کر دیاں گے. آمینہ دلال علیہ السلام فرماندے نے میں اللہ رب العالمین
العالمین دی اگے سوال کرانگا، اے اللہ رب العالمین جی میری امت رب امتی آمینہ دلال علیہ السلام اپنے امتیاں دیاں سفارشاں کرنگے، اللہ دے نبی علیہ السلام دی سفارش قبول کی جائے گی، اللہ رب العالمین میرے پیغمبر نو راضی کر دینگے، اور کائنات دے اندر زندگی بسر کرنے والی ہو لوگو، پھر میدان محشر دے اندر ٹوٹل صفحہ جنتیاں دیاں 120 صفحہ ہونگی۔ کتنیاں صفحہ؟ جنتیاں دیاں 120 صفحہ، اور اللہ دے نبی علیہ السلام نے فرمایا ہے اونا 120 صفحہ دے اندروں 80 صفحہ میری امت دیاں ہونگیاں۔ اللہ رب العالمین پھر میں راضی کر دینے گے، اور جس وقت حساب و کتاب دا سلسلہ ختم ہو جائے گا، جنت دا دروازہ کھلوان گے تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ